اللہ اکبر اللہ توجہ کرنا حضرت عدی بن حاتم تائی جدو کلمہ پڑھن دی غرض نال میرے پیغمبر دے کوڑ آئے نا فرماتے نے میں رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کوڑ آیا کلمہ پڑھن دی غرض نال اللہ دے محبوب پیغمبر میں نال گفتگو فرما دے رہے پھر آقا فرماتے نے عدی میں تینوں اپنے گھر ہی لے جاواں نبی پاک علیہ الصلوۃ والسلام نال میں ٹر پیا اللہ دے نبی بھی جا رہے نے میں بھی جا رہا ہوں تے چلدیاں چلدے کو بوڑھی جی عورت نے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بلایا تے حضرت جی کہتے نے نبی پاک فرماتے نے یار تو رک جاؤ میں ماں جی دی گل سنیا وا میں بڈھی امی دی گل سنیا وا فرماتے نے میرے دل وچ بڑی گل پیدا ہوئی یار تو جہاناں دا سردار نبی ہے تے ویکھو نا بوڑھی جی عورت دی گل سنن واسطے جاندا پیا ہے ایتھے ماڑی جی کرسی لب جاندی ہے نا تے ہاتھ سلام بھی تیناں انگلاں نال لین لگ پیندا ہے تو سلام بھی چج نال لینا پسند نہیں کردا تے بابیاں نوں تے چنگا ہی نہیں سمجھدا رہندی کھوندی کسر کرونے نے کڈ دتی گے ہن تے لوگ بابیاں تو ویسے ہی پراں جاندے نے حضرات ذی وقار میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے کی کیتا ہے اللہ دے محبوب پیغمبر نے کھڑا کر دے فرمایا کھڑے ہو جاؤ میں ذرا ماں جی دی گل سناواں اللہ دے محبوب پیغمبر بازار دے ایک پاسے کھڑو گئے ماں جی گلاں کیتی جا رہی ہے تے میرے نبی پاک دی گفتگو سنتے جا رہے نے تے حضرت دی کہندے نے میں دوروں کھلو کے نبی پاک دی عاجزی پیا ویکھنا وا میں دوروں کھلو کے اللہ دے پیغمبر دین کے زاری پیا ویکھنا وا او یار اے تے او بادشاہ ہے او لوگ تاج پا کے بادشاہ بندے نے لوگ جبے کبے پا کے بادشاہ بندے نے اے تے بے تاج بادشاہ ہے اے تے بے تخت بادشاہ ہے لوکاں نو بادشاہ بن واسطے سہارا تاجاں دا تے تختاں دا لینا پیندا ہے پر اے محمد رسول اللہ اے انج دا بادشاہ ہے کہ نو تخت تے بادشاہ دی جناب اینو تاجاں دی لوڑ کوئی نہیں کتنی دیر تک اللہ دے نبی اس ویڈیو بوڑھی عورت دے کول کھڑے رہے کتنی دیر تک آپ دے گفتگو سنتے رہے حتیٰ کہ جدو گل مکمل ہو گئی فرمایا ماں جی میں جا سکنا جی جا سکتے ہو فرماتے نے اللہ دے نبی میرے قریب آئے تے میں جی کر کے اپنی تلی نو اگے کیتا سونیا باقی گلاں بعد اندر خڑ تلی تے تلی رکھ کے کلمہ پڑھا لو مرید بنا لو کلمہ پڑھا لو مرید بنا لو اے جے تعلیم اسلام دے ہے جے طریقہ اسلام دا اسلام ہمیں بوڑھوں کی عزت سکھاتا ہے اسلام ہمیں بوڑھوں کا ادب سکھاتا ہے اسلام ہمیں بوڑھوں کی عزت کرنا سکھاتا ہے اپنے بوڑھے ماں باپ کی عزت کیا کرو اپنے بوڑھے ماں باپ کا احترام کیا کرو اللہ دے فضل نال جو قدر بوڑھیاں دی اسلام اندر ہے وہ دنیا دے کسی اور مسلک منہج اندر کوئی نہیں آج سے کچھ سال پہلے ناروے کے وزیر اعظم اور صدر نے یہ پیغام دیا تھا بیان دیا تھا کہ ہمارے ملک میں جو بوڑھا بیمار ہو کر ہاسپٹل میں آ جائے اس پر دوائی دارو کے پیسے خرچ کرنے کی کوئی ضرورت نہیں ہے یہ ہمارے معاشرے کے فضول ترین لوگ ہیں انہیں پڑا رہنے دو انہیں مر جانے دو ہمارے معاشرے میں بوڑھوں کی کوئی اہمیت نہیں ہے اور لہجہ چوکی اپنا مذہب دی اپنا مسلک دی اپنا دین اے جے گورے آجے گورے جنہ گوریاں دی ہر ویلے سانو خواب ہی ہوندے رہندے نے ستے پیاں بھی اسی انگلینڈ ہی ویکھدے رہنے ہاں گھڑی کتھوں آئی ہے جی انگلینڈ وچوں آئی ہے تے بوٹ کتھوں آئے نے اے بھی انگلینڈ وچوں آئے نے کوٹ کتھوں آیا ہے اے بھی انگلینڈ وچوں آیا ہے اور جنہ دے تسی خواب ساری رات سو کے ویکھدے ہو آ حال چوناں دا او بوڑیاں دی عزت نہیں کردے او چھوڑو اے گورے کادے نے اے گند تے بورے نے اتوں گورے نے وچوں کاڑے نے اتوں انسان نے وچوں شیطان نے مسلمان جننے نے مونا دی قدر کرنا تے جڑے مسلمان نہیں میرے نبی تے غلام نہیں مونا بڑا تھکنا بھی پسند نہیں کرنا اسی منٹ بعد گورے گورے اسی ہر ویلے سانو خواب ہی گوریاں دے ہوندے نے او تے جھگڑا نے انہاں دی حالت دے وے کہ ماں باپ بڈھے ہو جان تے اور ڈوم چ سٹ ہوندے نے تے نال آپ دے کتے تے کتیاں نو سواندے نے انہاں دی حالت دے وے کہ کتے تے کتیاں دی او قدر کر دینے تے بوڑھے ماں باپ دی کوئی قدر نہیں انہاں دی
ہن ساڈے ملک اندر بھی سنیا اولڈ ہوم دی بیماری چل پئی، اللہ ہدایت دے دے